مشکلوں میں صدا وہی مشکل کشا المدد المدد یا خدا یا خدا یا خدا یا خدا قدرت والوں ایک اکھ ہو جاوے کانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ٹانی تے دنیا دے پیران دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گردہ چیلا لگاوے پھر زور اکیلا اکیلا کدی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بنا بھی لوے گا او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا ہاں بناون والا پھر بھی قیمت لوے گا جنہیں تینوں مفت وچ سب کچھ عطایا تو احسان او دے دا کی مل پایا الحمدللہ الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تتفكرون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم مشکلان ٹال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ مشکلان ٹال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ جنہاں دا اس جہان تے کوئی بھی نہیں جنہاں دا اس جہان تے کوئی بھی نہیں انہاں نو بھی پال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ اللہ بادشاہ مشکلاں نو ٹال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ نبیاں تے ولیاں دا اے ہوئی فیصلہ نبیاں تے ولیاں دا
اے ہوئی فیصلہ، نبیاں تے ولیاں دا اے ہوئی فیصلہ، عروج تے زوال دے اللہ بادشاہ، عروج تے زوال دے اللہ بادشاہ، ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ، اللہ بادشاہ۔ فتنہ دجال تو الیاس کیوں ڈرے، فتنہ دجال تو الیاس کیوں ڈرے، میری جان و مال دے اللہ بادشاہ، میری جان و مال دے اللہ بادشاہ، ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ، مشکلاں نو ٹال دے اللہ بادشاہ، ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا احسان عظیم ہے کہ جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال میں ناچیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی، اور اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ اللہ تعالیٰ میرے تمام احباب دیاں محنتاں، کوششاں، کاوشاں اپنی بارگاہ عالیہ وچ قبول فرما لے۔ میری مراد قائد اہل حدیث محترم جناب الشیخ مولانا اخلاق احمد ظفر صاحب حفظہ اللہ، محترم بھائی احسن وقاص صاحب اور بھائی مطلوب احمد صاحب، دیگر انہاں دی رفقاء، احباب جماعت، اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، اور محترم فوجی محمد شفیق انور صاحب اور محترم نعمان شفیق صاحب، ان تمام دیاں اللہ تعالیٰ محنتاں کوششاں اپنی بارگاہ عالیہ وچ قبول فرما لے، اور تسی جتنے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے تشریف لے کر کے آئے ہو، اللہ تہاڈا ساریاں دا آنا قبول فرما لے۔ آج دی اے عظیم و شان اور فقید المثال کانفرنس اللہ دی توفیق و رحمت دے نال جاری و ساری ہے۔ پہلا بیان میں کر رہا، میرے بعد انشاءاللہ قائد یوتھ فورس محترم جناب حافظ عثمان فاروقی صاحب حفظہ اللہ، انہاں دا بڑا ہی جاندار خطاب ہوئے گا، اور انہاں دے بعد مبلغ اسلام خطیب پاکستان قاری القرآن محترم قاری یاسین بلوچ صاحب حفظہ اللہ، انشاءاللہ انہاں دا آخری اور تفصیلی خطاب ہوئے۔ اور خوشخبری یہ بھی اللہ دی توفیق نالو تشریف لے آ چکے ہیں، ٹینشن والی گل کوئی نہیں، انہوں نے اسی بڑے نا جی تکے نال ایک جگہ تے سوا کے آئے ہیں کہ تسی تفصیلی بیان بعد ہی کرنا ہے۔ اللہ پاک انہوں نے دعا کرو اللہ علماء دیا محنتاں قبول فرما۔ بزرگ ہو گئے نے پھر دیکھو نا اتنا عرصہ تقریباً کوئی 30-35 سال دا عرصہ ہو گیا ہے تبلیغ دے میدان اندر، بزرگ لمبے سفر کر کے تھک جاندے، اپنے علماء واسطے دعاواں کرتے رہا کرو، انہاں دی بڑی خدمات نے دین واسطے۔ حضرات محترم، میرے ذمے جو احباب نے مضمون لگایا وہ ہے مشکل کشا کون، یا اللہ ہی مشکل کشا۔ حضرات مشکل کشا اللہ رب العالمین دی ایک صفت ہے۔
مشکل کشا انہوں کیا جاندہ ہے جڑا مصیبت پریشانی اور دکھ دے ویلے تواڈی مشکل نو دور کر دے، جہدے کولوں مدد طلب کیتی جائے۔ تے مشکل کشا او ہوندا ہے جڑا کلے فورٹ عباس والیاں دیاں مشکلاں دور نہ کرے، کلے پنجاب والیاں دیاں، کلے پاکستان والیاں دیاں نہیں، پوری دنیا دیاں، کلے انساناں دیاں ہی نہیں، حیواناں دیاں مشکلاں، جانوراں دیاں مشکلاں، پرندیاں دی مشکلات، سمندراں چ رہن والے، تری تے رہن والے، خشکی تے رہن والے، زمین و آسمان دیاں ساریاں مخلوقاں، ہر چیز دی مشکلات نو جڑی ذات دور کرے انہوں مشکل کشا کہندے، تے او مشکل کشا بھلا کون ہے؟ اللہ۔ ماشاءاللہ تسی تے سارے سمجھ دیو تے جان دیو، او مشکل کشا اللہ ہے۔ مشکل کشا او ہوندا ہے جڑا ساریاں دی کیفیات نو تے ساریاں دی زبان نو سمجھن والا ہو۔ مثال دے طور تے اپنے پاکستان دے اندر ہی میرا خیال ہے کہ سینکڑیاں دے حساب نال زباناں موجود نے، اسی طرح دنیا اندر بڑیاں بڑیاں زباناں جڑیاں ہزاراں دی تعداد اندر، ہزاراں دی تعداد اندر، قوم قبیلیاں دیاں زباناں وکھریاں وکھریاں۔ تو اگر اسی کسی انسان نو مشکل کشا سمجھ لئیے تے او جڑا انسان ہے وہ پنجابی ہوئے تے عربی والے دی مشکل تے انہوں سمجھ ہی نہیں آئے گی، جنہوں اسی مشکل کشا سمجھ لئیے او عربی ہوئے تے پھر پنجابی والے دی مشکل حل کون کرے گا؟ مشکل کشا تے وہی ہو سکتا ہے نا جڑا سارے دی بولی نو سمجھن تے جانن والا ہوئے، تے او اللہ دی ذات۔ بابا جی شیخ القرآن محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ ایک نا واقعہ سناندے سن اس حوالے، کہندے بھی ایک انگریز آیا پاکستان، وہ کچھ سیر و تفریح دے حوالے نال آیا، وہ کتے پھردا اپنیاں کوئی پکچراں تصویراں بناندا کیمرے نال، وہ کسی کھوہ وچ گر گیا۔ اے جڑے کھوہ ہوندے نے پرانے پنڈاں چ، کھوہ وچ ڈگ گیا، انہیں روڑا روڑا پایا، وہ پنڈ دا کوئی بندہ جٹ زمیندار بندہ جڑا انہیں داتی پھڑی سی آیا سی پٹھے وڈن تے انہیں ویکھیا بھی بندہ کھوہ وچ ڈگیا پیا، وہ پھر انسانیت دے ناتے احساس کیتا، انہیں جناب کو رسی رسی بن کے تے درخت نال انہوں وچ گیا، انہوں کڈ کے بڑی محنت دے نال انہوں باہر کڈ کے لیا، تے جو باہر کڈ کے لیا نا، ہن اے پنجابی سی تے وہ انگریز سی، انہوں پنجابی دا کی پتا، انہیں کڑیا نا تے انہیں خوش ہویا بھی میری انہیں مدد کیتی، تے وہ کہنے لگا حضرت تھینک یو، یہ کہنے لگا بھی کی مطلب؟ کہندا تھینک یو، کہندا کمڑا بندہ میں تینوں اینا اوکھا باہر کڈیا تو کہنا، پھر کہتے نہیں جی تھینک یو، کہندا بڑا چلا بندہ ہے، میں پٹھے وڈن جانا سی مینوں لیٹ بھی کیتا ہی، میں تے سمجھا تو مصیبت اچھے تے میں ایڈا اوکھا تینوں باہر کڈیا تے تو کمڑا پھر کہنا تھینک یو، پھر میں تینوں سٹا وچ، وہ پھر کہہ دے تھینک یو نے مار کے تکا پھر سٹ دیتا، لو جی تھینک یو سے یا پہ یعنی پتہ ہی نہیں۔ مناظر اسلام مولانا عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ وہ فرمایا کرتے سن کہ میں بغداد گیا تبلیغی دورے تے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ اللہ دے ولی جنہوں عام سادے لوگ آپاں پنڈاں والے نا 11ویں والا پیر کہندے نے، انہاں دے دربار انہاں دی قبر تے انہوں نے دعا بھی کیتی، اتھے جڑی مسجد ہے نا، تو سانوں شاید اس گل دا نام پتا ہے، پیر صاحب اہل حدیث سن پکے، انہوں نے اپنی کتاب لکھی غنیت الطالبین، کدی وقت ملے نا انہاں مطالعہ کرو، انہوں نے لکھیا ہے بھی میں کون ہاں، انہوں نے اپنی نماز بھی دسی میں کیڑی نماز پڑھنا، اور سارا رفع دین نال نماز پڑھتے، اہل حدیث سن پکے، اتھے اج بھی جڑا اس مسجد خطیب ہے نا وہ اہل حدیث جے۔ مناظر اسلام کہنے لگے بھی میں جا کے قبر تے دعا کرن لگا تے ایک بندہ ہے پاکستانی سی تے پنجابی سی، وہ بڑا رو رو کے نا پنجابی کہی جاوے بابا جی ہن تے کم ہو گیا خراب، 7 سال ہو گئے مینوں آندے ہوئے
تے بڑی وار میں منتاں ترلے تواڈے پائن تے میرا کام ایک بار بھی نہیں ہویا، کی فائدہ ایڈا لمبا سفر بھید بھی جاننا، مشکل کشا تے پھر اللہ ہے نا۔ آؤ ذرا توجہ فرماؤ اللہ دے قرآن تے، مشکل کشا کون؟ اللہ رب العالمین اعلان فرماندے نے، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے، امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض اِلٰہٌ مع اللہ۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے، اے میرے سونے محبوبہ، اے میرے کملی والے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، حضرات توجہ کرنا، غور کرنا، جدوں بھی میری زبان تو میرے محبوب نبی دا نام آئے، درود ذرا بڑے پیار نال، ذوق تے شوق نال، محبت تے عقیدت نال پڑھنا ہے، ساریاں پڑھنا ہے، اچھی پڑھنا ہے، پیار نال پڑھنا ہے، اللہ اکبر ضرور پڑھنا ہے، مگر مسنون پڑھنا ہے جناب۔ ایک باری کہو سارے صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا نام نامی اس میں گرامی آئے، درود پڑھنا ہے جناب۔ ایک بہار پیدا ہونا تو جانی چاہیے، تسی جننے بیٹھے ہو اللہ نو مننا نالے بیٹھے ہو، میرے نبی نو چان والے بیٹھے ہو، ایڈا سونا نام میرے نبی دا۔ چلو میں آغاز اندر ایک گیرا لا کے محبت دے بول بولا اور تانوں بیدار کرن دی کوشش کرا تھا کہ تسی ہوشیار ہو جاؤ، قاری صاحب دا بیان اچھا ہو سکے۔ اللہ اکبر، توجہ کرنا، غور کر دے جانا۔ میں نہ سونا نام محمد صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ، سونا نام محمد صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ، نہ لیندے اسینہ ٹھر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے، نہ لیندے اسینہ ٹھر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے۔ سب حرف محمد دے عظمت دے مینارے نے، اس نام دے اندر پر نور نظارے نے، اس نام دے اندر پر نور نظارے نے۔ سونا نام محمد صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ، اس نام دیاں کیا باتاں نے، قرآن دے اندر نعتانے، قرآن دے اندر نعتانے۔ سونا نام محمد صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ، نہ لیندے اسینہ ٹھر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے۔ اللہ اکبر، آؤ ذرا توجہ کرو، غور کرو۔ اللہ رب العالمین فرماندے نے، امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض اِلٰہٌ مع اللہ۔ اللہ رب العالمین فرماندے نے، دنیا والے ہو، جدوں کسے بندے تے غم آ جاندا ہے، پریشانی آ جاندی ہے، جدوں کوئی بندہ مصیبت اندر ماریا جاندا ہے، اللہ اکبر، دکھ دی کیفیت آ گئی تے انہوں مصیبتاں وچوں کڈیا جاندا ہے، ٹینشناں تو انہوں نجات ملدی ہے، اللہ اکبر، بیمار نو بیماری تو شفا دیتی جاندی ہے۔ حضرات محترم، اللہ رب العالمین فرماندے نے، او جناب جنہوں مصیبت آئی ہے، جنہوں پریشانی آئی ہے، انہیں دنیا دا چکر لگا رہا ہے، اوتھے بھی گل نہیں بنی، ادھر بھی گل نہیں بنی، اللہ اکبر، پاکستان اندر گل نہیں بنی، ہندوستان اندر گل نہیں بنی، انگلینڈ دے اندر گل نہیں بنی، امریکہ دے اندر گل نہیں بنی، دنیا دا چکر لا لیا ہے، میری ٹینشن دور ہو جائے، میری پریشانی دور ہو جائے، غماں تو نجات مل جائے،
دکھاں تو نجات مل جائے. اللہ اکبر انہوں نجات نہیں ملتی پئی, اوندا غم دور نہیں پیا ہوندا, اودی مشکل کشائی نہیں پی ہوندی. اللہ اکبر. پھر اللہ رب العالمین فرماندے نے اودیاں ٹینشناں دور ہوندیاں نے, اوندا غم دور ہوندا ہے, اودی پریشانی دور ہوندی ہے. آ الہم اللہ. اللہ فرماندے نے کون ہے, کیڑی ذات ہے اینوں دکھاں تو نجات دین والی, کیڑی ذات ہے اینوں پریشانیاں تو نجات دین والی. اللہ اکبر. او اللہ دی ذات ہے, او میرے مالک و خالق دی ذات ہے جڑی لوگاں نو دکھاں تو نجات دیندی ہے, دنیا دی مشکل کشائی بھی کردی ہے. اللہ اکبر. مثال دے طور تے تہاڈا فوٹا باس دا بندہ ایک بیمار ہو گیا, اللہ اکبر, بیماری لگ گئی ہے, فوٹا باس دے ہسپتال اندر لے گئے ہو, ڈاکٹروں نے ہسپتال اندر داخل کر لیا ہے. ایک دو دن رکھن دے بعد ڈاکٹر نے فیصلہ کیتا ہے, کہن لگے ایتھے گل نہیں بھی بندی, اللہ اکبر, تسی لے جاؤ اینوں لاہور دے اندر جدید مشینریاں موجود نے, بڑے ڈاکٹر پروفیسر موجود نے, اوتھے لے کر کے جاؤ نا. اوتھے لے گئے نے, اوتھے جا کر کے بھی چیک اپ ہوئے, ٹیسٹ ہوئے, اللہ اکبر, دوائیاں دتیاں گئیاں. انہاں آکھیا نہیں گل بندی, ہن ساڈے والوں جواب ہے, لے جاؤ جے کتے ہور نہیں جانا چاہندے ہو. گھر دے چڑھا تگڑے سن, اللہ نے پیسہ دیتا ہویا ہے. انہاں آکھیا کوئی گل نہیں, ساڈا بندہ جڑا ہے ٹھیک ہونا چاہیے, چلو امریکہ لے جانے ہاں. امریکہ لے گئے نے, اوتھے بھی 15 دن رکھ کے آئے, نہیں کم بنیا, علاج نہیں ہویا. انہاں بھی جواب دے دیتا ہے. اللہ اکبر. دنیا تو جواب لے کے, دنیا دے ڈاکٹراں تو جواب لے کے, دنیا دے پروفیسراں تو جواب لے کے, دنیا دا چکر کڈ کے ہن واپس اپنے گھر اندر آ گئے نے. تے لوگ آندے نے پوچھن دسن, آندے نے کی بنیا جی, کی صورتحال بنی ہے, آندے نے کی بننی سی صورتحال. فوٹا باس والے آندے پہلے ہی 2 مہینے جواب دے دیتا سی. لاہور لے گئے, انہاں بھی جواب دیتا. امریکہ لے گئے, انہاں بھی جواب دیتا. کینیڈا لے گئے, انہاں بھی جواب دیتا. تے ہن کی کردے پے جے, ہن کی تہاڈا ذہن ہے, کی نظریہ ہے؟ تے اودوں کہہ رہے ہوندے نے اللہ اکبر, ہن کی ذہن ہونا, دولتاں دی طاقت مک گئی ہے, واسطے وسیلے ختم ہو گئے نے, ہن بس اللہ والی گلی رہ گئی ہے. اللہ چاہے گا شفا لب جائے گی, نہیں تے پھر ایسے حال اندر ہی کیفیت انجی گزرے گی. اللہ اکبر. اللہ فرماندے نے پھر انہوں شفا لب گئی, اللہ تعالیٰ دی حکم دے نال, اللہ دی مرضی نال انہوں شفا مل گئی. بندہ شفا یاب ہو گیا. پھر بندے بہ جاندے نے جناب ڈیریاں تے, بہ جاندے دکاناں بازاراں دے اندر, آپس وچ گلاں کر رہے ہوندے نے. اے بندہ کولوں چنگا بھلا تندرست گزر جاندا ہے. اللہ اکبر. تے بندے آندے نے اے ویکھیا ہی جڑا بندہ جا رہا ہے, اے جڑا بندہ بازار چوں ہونے لنگ کے گیا جی, ویکھیا ہے, کہن لگے موت دے منہ چوں واپس مڑ آیا ہے. بڑا عجیب کام ہویا ہے. اکھے کیویں مڑ آیا ہے موت دے منہ چوں واپس؟ اللہ اکبر. آندے نے اتنا بیمار ہویا سی, اللہ اکبر, کینسر دا مریض بن گیا, اینوں بڑی وڈی بیماری لگ گئی. ایتھے والیاں جواب دیتا سی, لاہور والیاں جواب دیتا سی, امریکہ والیاں جواب دیتا سی, اللہ اکبر, کینیڈا والیاں جواب دیتا سی. تے ہن چنگا بلا پھردا پیا جے. اکھے پھر علاج کتھوں ہویا ہے, کتھوں علاج نہیں ہویا. گھر آ کے بہ گئے نے, اللہ دی مرضی ہے, اللہ نے اونجی شفا دے دیتی ہے, دکھ ٹوٹ گیا ہے, پریشانی ختم ہو گئی ہے. ہن ویکھنا چنگا بلا پھری جاندا ہے. اللہ فرماندے نے آ الہم اللہ, او میرے بندیو دسو نا ہن کون اینوں شفا دین والا, کون ایندا دکھ ٹالن والا, کون ایندی بیڑی بننے لاہن والا, کون ایندی ڈوبدی بیڑی نوں تارن والا؟ اللہ دی ذات ہے, اللہ دی ذات ہے. اللہ فرماندے نے مگر تسی تھوڑے ہی ہو جڑے اللہ دی ذات تے ایمان لے آندے جے, تھوڑے ہی ہو جڑے حقیقت نو سمجھ دے جے, تھوڑے ہی ہو جڑے عقیدہ توحید اپناندے جے. تواڈے وچوں تھوڑے لوگ نے جڑے سوجھ بوجھ رکھدے نے کہ مالک اللہ ہے, خالق اللہ ہے, داتا اللہ ہے, دستگیر اللہ ہے, غوث اعظم اللہ ہے, بگڑیاں بڑھان والا اللہ ہے, لیکھاں چ میکھاں مارن والا اللہ ہے, ڈبدیاں تارن والا اللہ ہے, چلدیاں بننے لاہن والا اللہ ہے, پوری کائنات دا نظام چلان والا اللہ ہے, جڑا ازل تو کلا ہے. اللہ اکبر. اللہ فرماندے نے او میری ذات ہے جڑی لوکاں دے دکھ ٹال دیے, لوکاں نو مصیبتاں تو نجات دیندی ہے. اللہ اکبر. او فوٹا باسیو میرے اللہ نال غیر نو شریک نہ
نہ بنایا کرو. اج جنوں مرضی چوک کے مشکل کشا سمجھ لینا ہے, جنوں مرضی اپنا حاجت روا منن لگ پینا ہے. اللہ اکبر, رب ذوالجلال دی قسم ہے کوئی نبی بھی مشکل کشا نہیں, کوئی ولی بھی مشکل کشا نہیں. ایتھے بندے عام نعرہ مار دے نے نبی مشکل کشا, آندے نے علی مشکل کشا, ابن علی مشکل کشا. اگلے دن میں ایک مولوی صاحب دا کلپ سندا پیا سی, انہاں بڑی عجیب گل کیتی. اللہ اکبر, تقریباً کوئی 1.5 گھنٹے دا انہاں دا خطاب شاید یوٹیوب دے اوتے ہوئے گا. انہوں نے واقعہ کربلا بیان کیتا. واقعہ کربلا دے اندر جناب حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دی مظلومانہ شہادت بیان کیتی. انہاں دا بچہ ذبح کر دیتا گیا, انہاں دا جوان بیٹا شہید کر دیتا گیا, برا شہید کر دیتے. اللہ اکبر, بھتیجے شہید کر دیتے. 71 ساتھیاں دے لاشیں تڑپا دیتے گئے. حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ میدان کربلا دے اندر شہید کر دیتا گیا. آپ دا سارا تن تو جدا کر کے نیزے دی انی تے پرو دیتا گیا. اے تسی سن دے رہندے علماء دے کولوں سارے بیان کردے نے. اللہ اکبر, ساری گل کردے نے. اتنی مظلومانہ شہادت بیان کرن دے بعد ہوئی مولوی پڑھ رہا ہے کہ جی مشکلاں مکھانیاں حسین جاندا ہے, لگیاں نبانیاں حسین جاندا ہے. او اللہ دے بندیاں, میرے حسین دا بڑا اعلی شان ہے, بڑا اعلی مرتبہ ہے, جنت دا شہزادہ ہے میرا حسین, میرے نبی دیاں اکھاں دا چین ہے میرا حسین. اور جنوں چمن لئی سرور کونین آ گئے, ویڑے حیدر دے ویکھو حسین آ گئے. اللہ اکبر, اللہ دے بندے کوئی عقل کو کامل ہے, کوئی سوچ فکر کرنا یار. اور جڑا مشکل کشا ہووے انہوں آپ نو تکلیفاں نہیں آیا کر دیاں. مشکل کشا زمانے دیاں تکلیفاں دور کردا ہے. آپ تکلیفاں دے اندر نہیں ہوندا, آپ پریشانیاں مبتلا نہیں ہوندا. تسی سیانے بندے بیٹھے ہو یار, جنہوں آپ نو مصیبت ہوئے گی وہ تیری مصیبت کیویں دور کرے گا, جنہوں آپ نو ٹینشن ہوئے گی وہ تیرے کام کیویں آ جائے گا. لوگ آندے نے جناب علی رضی اللہ تعالی عنہ مشکل کشا نے. میرے علی نو کسے بندے آکھیا سی کہ لوگ بانو مشکل کشا کہندے نے, تے جناب علی رضی اللہ تعالی عنہ ایک پیر زمین تو تا چکیا تے دوجا جناب چوکیں جمپ ماریا زمین تے گر گئے. اللہ اکبر, تے جناب اللہ اکبر اس جوان نو پیغام دیتا. انہیں آکھا جی ایک ہی کیتا جے, کہنے لگے جا اس محلے دے اندر, جا اس علاقے دے اندر, اور انہاں نو میں علی دا جا کے پیغام دے دے. انہاں نو کہہ دے جنوں تسی مشکل کشا جان دے جے او دوویں پیر چوک کے زمین تے کھڑا ہو نہیں جے سکدا. اللہ اکبر, میں مشکل کشا نہیں, میں شیر خدا ہاں. میں مشکل کشا نہیں, میں نبی دا دماد ہاں. میں مشکل کشا نہیں, میں صحابہ دا لیڈر ہاں. میں مشکل کشا نہیں, میں پیغمبر دا صحابی ہاں. اللہ اکبر. حضرات محترم, جنگ خیبر دے موقع تے جان دے ہو نا, نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری امت دے لوگو, او میرے صحابہ, صبح میں اس بندے دے حق دے اندر جناب اللہ اکبر اسلام دا علم پکڑا دیواں گا جدے آتے اللہ نے جناب فتح رکھی ہوئی ہے, جڑا اللہ نال بھی پیار کردا ہے, اللہ دے رسول نال بھی پیار کردا ہے, اللہ بھی جدے نال پیار کردا ہے, اللہ دا رسول بھی جدے نال پیار کردا ہے. دن چڑھ گیا, میرے نبی فرماندے نے این علی, این علی, کتھے میرا علی, کتھے میرا یار علی, کتھے میرا ویر علی. جناب علی رضی اللہ تعالی عنہ, اللہ اکبر. صحابہ کہنے لگے علی جی اللہ دے نبی تانوں بلا رہے نے. کہنے لگے اللہ دے بندیوں میری آنکھاں چ بڑی درد ہو رہی ہے, بڑی تکلیف ہے, میری آنکھاں نوں اٹھیا نہیں جا رہا. اللہ اکبر. صحابہ میرے نبی نو آ کے دسیا سونیا علی دی آنکھاں درد ہو رہی نے, تکلیف ہو رہی ہے. علی فرماندے نے میرے کو نہیں آیا جا رہا. حضور فرماندے نے میرے علی نو لے کے آؤ. لے کے آئے صحابہ. اللہ اکبر. مشہور زمانہ روایت ہے, نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا لواب دہن حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ دی آنکھاں چ پایا. حضرت علی فرماندے نے میری آنکھاں دا درد ٹھیک ہو گیا, پھر دوبارہ کدی درد نہیں ہویا. او یارو پتہ لگا میرے علی نو بھی تکلیف آئیاں, میرے علی نو بھی صدمے آئے. اور جان دیو اور بڑی عجیب جی گل جے, اے جڑے میرے علی نو مشکل کشا کہندے نے او ایک ہور گل بھی کردے جے, کہندے جی علی دا حق سی پہلا خلیفہ بننا. صحابہ کھو لیا انہاں کولوں حق. اوے مشکل کشا کادا ہویا جدا حق کھو لیا جائے, او حاجت روا کادا ہویا جدا حق کھو لیا جائے.
ایویں لوکاں نوں تماشا نہ بنایا کر، ایویں لوکاں دے عقائد خراب نہ کریا کر، میرا علی بھی مشکل کشا نہیں۔ اللہ اکبر، مشکل کشا اللہ دی ذات ہے۔ اللہ فرماندے وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ۔ اللہ رب العالمین فرماندے نے سونیا محبوبہ، اللہ اکبر، دنیا دی کوئی طاقت نہیں اللہ اکبر جڑی تانوں دکھ دے سکے، تانوں پریشانی دے سکے۔ جے تانوں کوئی دکھ آ جائے نا، تانوں کوئی مصیبت آ جائے تے دنیا دی کوئی ایسی ہستی نہیں جڑا تانوں دکھ تو نجات دے سکے، دکھ تواڈے ٹال سکے، تواڈی مشکل کشائی کر سکے، اللہ مگر اللہ دی ذات ہے، اللہ دی ذات ہے جڑی تواڈے دکھ ٹالے گی، اللہ دی ذات ہے جڑی تواڈی مشکل کشائی کرے گی، او میرے اللہ دی ذات ہے اللہ اکبر جڑی تواڈی حاجت روائی کرے گی۔ اللہ دے بندے میرے نبی نو اللہ کہہ رہے نے وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ۔ سونیا تانوں غم آ جائے، دکھ آ جائے، دنیا دی کوئی طاقت تہاڈا دکھ نہیں ٹال سکتی۔ اگر میں اللہ نہ چاہواں تاں میں اللہ ٹالاں گا، میں اللہ تہاڈی مشکل کشائی کراں گا۔ پتہ لگا میرا حسین بھی مشکل کشا نہیں، میرا علی بھی مشکل کشا نہیں، میرا نبی بھی مشکل کشا نہیں۔ مشکل کشا اللہ دی ذات ہے، حاجت روا اللہ دی ذات ہے۔ اللہ اکبر، جنوں خود مشکل آیا او نہیں مشکل کشا ہوندا، جو حاجت مند خود ہووے او نہیں حاجت روا ہوندا۔ اللہ اکبر، میرے نبی فرماندے نے دنیا کائنات دے لوگوں، اللہ تعالیٰ نے پوری انسانیت دے وچوں سب نالوں زیادہ اپنے نبیاں دی ذات نو آزمایا ہے تے سارے نبیاں دے وچوں اللہ تعالیٰ نے میری ذات نو بہت آزمایا ہے تے جدے تے آزمائشاں نو مشکل کشا نہیں ہوندا، جدے دکھاں نو حاجت روا نہیں ہوندا۔ لہذا عقیدہ بنا لو، اللہ دے بندیو اپنا ایمان بنا لو، دکھ آئے سکھ آئے مصیبت دا وقت آئے، حاجت روا اللہ دی ذات ہے، مشکل کشا اللہ دی ذات ہے۔ جدوں پکارنا ہے تے اللہ دی ذات نو پکارنا ہے، منت رکھنی ہے اللہ دی بارگاہ دے اندر، منوتی کرنی ہے اللہ دی بارگاہ دے اندر، اللہ اکبر، نظر و نیاز دینی ہے تے اللہ دی بارگاہ دے اندر۔ میرے اللہ دی ذات دا بھی کوئی شریک نہیں، میرے اللہ دی بات دا بھی کوئی شریک نہیں، میرے اللہ دی صفات دا بھی کوئی شریک نہیں، تے میرے اللہ دی عبادت دے اندر بھی کسی نو شریک نہیں بنانا، کیونکہ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اللہ رب العالمین فرماندے نے سونے اعلان کرو نا، اللہ ایک ہی ہے، اللہ بے نیاز ہے۔ اللہ اکبر، اللہ بے نیاز، اپنی مرضیاں کرنے والا، اپنی من مرضی کرنے والا، اللہ الصمد لم یلد ولم یولد، تے نہ ہی اللہ دی کوئی اولاد ہے تے نہ اللہ کسے دی اولاد ہے، نہ اللہ وچوں کوئی جدا ہویا ہے نہ اللہ کسے وچوں جدا ہویا ہے۔ میرا مالک کلا ہے، اللہ اکبر، ازل تو کلا، ازل تک کلا۔ اللہ اکبر، میرے اللہ دا کوئی شریک نہیں جے، اللہ وحدہ لا شریک ہے۔ میرے نبی دے آن دا مقصد یہ وے، اللہ اکبر، اللہ وحدہ لا شریک ہے۔ چھوڑ کو ٹوٹل انبیاء دے آن دا مقصد یہ وے کہ اللہ وحدہ لا شریک ہے۔ لوگاں نو دسیا جائے، لوگاں نو پیغام دیتا جائے۔ نبی پاک علیہ السلام نے بھی یہ پیغام دیتا، حضرت آدم صفیح اللہ یہ پیغام دیتا، لوگوں حاجت روا اللہ ہے، مشکل کشا اللہ ہے۔ اللہ اکبر، حضرات محترم، بڑی عجیب میں تانوں ایک گل دساں، جڑے مشرکین مکہ سن، مشرکین مکہ وہ اگے پیچھے بتاں دی پوجا کریا کردے سن، جناب بتاں دے سامنے نظر و نیاز، انہاں نو اپنا حاجت روا مندے سن، انہاں نو اپنا الہ جاندے سن، سجدے انہاں دے سامنے کردے سن، آندے سن اے سانو لے کے دیندے نے، اے عزت لے کے دیندا ہے، اے شہرت لے کے دیندا ہے، اے بلندی لے کے دیندا ہے، اے سانو رزق لے کے دیندا ہے۔ مگر جدوں مصیبت دا وقت آندا سی، جدوں کسے مصیبت وچ پھس جایا کردے سن، ادوں اے وی آندے سن ہن مدد اللہ دی ذات کرے گی، اللہ دے علاوہ کوئی نہیں جڑا ساڈیاں بیڑیاں بننے لا دے۔ تے اسی اتنے دین تو دور ہو گئے، اسی ایڈے گندے عقیدے بنا لے، اسی مشکل دے ویلے بھی آنے یا بہاول
میرا بیڑا تک اسی مصیبت دے ویلے اسی دکھ دے ویلے بھی اللہ دے نال غیر نو شریک بنا لینے آ. اللہ اکبر. نظراں خیراں دے نام دیاں نیاداں خیراں دے نام دیاں بڑی عجیب جی ساڈی کیفیت ہوئی بھی اور اتنی جہالت عام ہو گئی ہے ساڈے معاشرے اندر اس حوالے دے نال میں حیران ہو جانا. اوے مشرکین مکہ ایڈے وڈے مشرک نہیں سن جڈے ساڈے معاشرے چ وڈے وڈے مشرک آئے پے نے. میں ساہیوال دے جس علاقے چ رہنا نا بہت زیادہ بزرگاں دے مزارات نے تو ساڈے پنڈ دے قریب کوئی 1 کلومیٹر دے گل سنن والی جی کوئی 1 کلومیٹر تے ایک آبادی ہے بابا بڈھن شاہ اتھے دربار بھی ہے بزرگاں دا انہاں دی قبر بھی ہے اور جناب سارا پنڈ جڑا آس پاس آبادی بنی تے تقریباً دریا دے کنارے تے دریا دے نال لگدی تے اسی بچپن تو تے سن رہے سی بھی یار اے آبادی کدی دریا چ نہیں آئی. لوگ کہندے سن لے آوے کیویں بابا نہیں بیٹھا ہویا بابا آن ہی نہیں دیندا دریا نوں دھمکی لائی ہے بابے نے. پچھلے سال کی ہویا وہ پانی آیا پانی کنوں پوچھدا ہے پانی آیا تو انہیں ادھا پنڈ لے گیا نال جو پنڈ لے گیا تو کہندے کام تو خراب ہو گیا پتہ نہیں بابیاں دی لڑائی ہو گئی آپس وچ. تے وہ ایک دن میں پنڈ گیا تو مینوں منڈیاں دسیا بھی اج 10 دیگاں پکا کے انہاں دریا سٹیاں پنڈ والے نا بہت بڑی بوڑ ہے بوڑ دا درخت اون دے نال بن کے نا رسیاں تے بن کے لے آئے دریا دے کنارے تے او دے نال ایک موبائل بنیا. موبائل تو انہیں ویسے پرانا جہا ہی کوئی 33-10 رنگا لبیا بھی ضائع نہ ہوئے ان موبائل بن کے تے دریا چھڑتا تے پوچھے اے کی ہے اگے دونوں بابے دی گل کران لگے آپس وچ. اے ہن دا واقعہ جے پچھلے سال دا میرے اکھاں ویکھیاں دا واقعہ موبائل بن کے رسیاں نال او کمڑیو موبائل تا امریکہ چ ہوے تے ایتھے بندے کول تے گل ڈائریکٹ ہو جاندی تے رسے کا دے لئی اس لئی بھی واپس موبائل کھچ لان گے پھر اتوں ہی رسی بن لیندے بابے دربار جو بن کے لیا پورے پنڈ دے رسے مجھاں کھلیاں چھڑتیاں تے رسے اتنے بن دیتے سارے. آخر جی بن کے لیا ہے بابا جی دی گل کران لگے بھی ساڈی نہیں مندا تو ہی سمجھایا انہوں کوئی بھی میرا علاقہ ہے تے جان دے. پھر کی ہویا آخر وہ بھی کوئی نہیں سو مننی پھر کام ہن پھر کدی عدالتاں دیاں کچہریاں دے چکر جی سانو بن بنا دیو. او میرے بھائیو مشکلاں اللہ ٹالدا ہے اور کوئی ٹال سکدا اور کوئی مشکلہ نہیں ٹال سکتا. اس واسطے اللہ دی ذات نال کسی نو شریک نہ بناؤ. اللہ اکبر. اللہ دی بارگاہ اندر جھکن والے بن جاؤ. ایتھے بابا جی سعید الفت رحمت اللہ علیہ فیصلہ باب دا اللہ دا ولی بڑی پیاری گل کیتی توحید دا مسئلہ سمجھان واسطے. کہندے نے او اللہ دا دیتا رزق کھانے والے او اللہ دا دیتا رزق کھانے والے نیازاں تے غیراں دا نہ لانے والے. گل سنیا توجہ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا. خطیب پاکستان قاری القرآن نعرہ تکبیر نعرہ تکبیر. مسلک حق اہل حدیث علماء اہل حدیث بلبل قرآن قاری یاسین بلوچ صاحب ماشاءاللہ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا. توجہ ہے وے ایدے کام سٹارٹ ہویا جے تسی ٹینشن نہیں لینی آ گیا نے استاد بہ جاوے نا کانٹے تے بندے دا مان ہی ود جاندا ہے. توجہ کرنی تسی. او اللہ دا دیتا رزق کھانے والے نیازاں تے غیراں دا نہ لانے والے. شکل تیری سونی بنائی تے اللہ جے تندرستی تینوں عطائی تے اللہ جے نعمتاں دیوے ہزاراں تے اللہ سونے تیریاں جے پکاراں تے اللہ کرے ہر قسم دی اللہ مہربانی کرے ہر قسم دی اللہ مہربانی ہے پھر بھی او دے بلوں روح گردانی ہے پھر بھی او دے بلوں روح گردانی. لڑی تے میرے ول ویکھو میرے ول ویکھو لڑی تیرے دنداں دی کنے پروتی جڑے تیری اکھیاں دے وچ گول موتی متھا چن ورگا تے تلوار ابرو سوارے کنے تیرے رخسار ابرو سوارے کنے تیرے رخسار ابرو. بنا سکدا کونے اکھاں نک کنا اے مولا دیاں مہربانیاں چنا اے اللہ دیاں مہربانیاں چنا. ٹھنڈے دل کر غور تے دس مینوں اے ہاتھ پیر کس نے عطا کیتے تینوں. زباں بولنے لئی
کنے دیتی میاں پیا گلاں کرنے ٹکے ٹکے دیاں پیا گلاں کرنے ٹکے ٹکے دیاں قدرت والوں ایک اکھ ہو جاوے کانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ٹانی تے دنیا دے پیران دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گردہ چیلا لگاوے پھر زور اکیلا اکیلا کدی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بنا بھی لوے گا او دے نال کچھ بھی نظر نہیں پاوے گا او دے نال کچھ بھی نظر نہیں پاوے گا ہاں بناون والا پھر بھی قیمت لوے گا جنہیں تینوں مفت وچ سب کچھ عطایا تو احسان او دے دا کی مل پایا اللہ اکبر مشکل کشا اللہ حاجت روا اللہ دستگیر و غوث اعظم اللہ اللہ اکبر حضرات محترم اللہ اکبر ویکھیا جے یار لوگ آندے نے نبی مشکل کشا ولی مشکل کشا میں تہاڈے سامنے گل کیتی ہے اگر اللہ دے ولی مشکل کشا دے پھر ولی تے موت نہیں آنی چاہیے اگر ولی مشکل کشا ہے پھر ولی بیمار نہیں ہونا چاہیے اگر ولی مشکل کشا ہے پھر ولی بے اولاد نہیں ہونا چاہیے اگر ولی مشکل کشا ہے تے پھر ولی تے پریشانی نہیں آنی چاہیے مگر تسی اپنے معاشرے دے ول ویکھو مینوں دسو نا اللہ اکبر لاہور والے جنہاں نوں لوگ داتا صاحب آندے نے اللہ اکبر حضرات محترم مینوں دسو انہاں دی اولاد ہے سی کہ نہیں کوئی اولاد نہیں سی مشکل کشا کیویں ہوئے اللہ دیو بندیو مینوں دسو نا یار پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ اللہ دے ولی سن سچے ولی سن نیک انسان سن مگر مینوں دسو نا انہاں تے موت آئی کہ نہیں آئی اللہ اکبر جدے تے موت آئے جنہوں مشکلانوں مشکل کشا نہیں ہوتا مشکل کشا او ہے جنہوں کوئی تکلیف نہ آوے زمانے دیاں تکلیفاں دور کرے جڑا بولدا ہے ہون دی بھی تکلیف دور کرے جنہوں بولنا نہیں آندا ہون دی بھی تکلیف دور کرے جنہوں چلنا نہیں آندا ہون دی بھی تکلیف دور کرے جنہوں جناب اللہ اکبر دوڑنا نہیں آندا ہون دی بھی تکلیف دور کرے جنہوں اڑنا نہیں آندا ہون دی بھی تکلیف دور کرے مشکل کشا تے ہوے جڑا جس حال اندر منگے جس وقت منگے جس ویلے منگے اسے ویلے دی مشکل کشائی کیتی جائے اگر تسی ولی نو مشکل کشا سمجھو جے اللہ اکبر تے ولی او ہوندا ہے جڑا نمازی ہوئے جڑا اللہ دی عبادت کرنے والا ہوئے تے جڑا بندہ نماز پڑھے گا وہ کسی دی مشکل نہیں سن سکدا کیونکہ وہ نماز دی حالت اندر ہے تے نماز دی حالت جنوں مشکل پے گی مینوں دسو کیڑے پاسے جائے گا اللہ اکبر پتہ لگا ولی مشکل کشا نہیں ولی نو نیند بھی آندی ہے نبی نو نیند بھی آندی ہے اللہ اکبر جدوں بندہ ستا پیا ہے تے مشکل دے وقت کئی بندیاں نو رات نو پریشانیاں بندیاں نے اللہ اکبر ویندے انہاں دے آپاں دے اندر ویندے او شہراں دے اندر ادھی رات نو پریشانیاں سی بن گئی ہے اللہ اکبر ٹینشن دا مداوعن کون کرے گا ولی صاحب تے ستے پے نے اللہ دے نبی بھی رات نو سو جاندے سن اللہ اکبر حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام عشاء دی نماز دے فوراً بعد اگر کوئی دینی مجلس نہیں سی ہوندی کوئی دینی مسئلے مسائل نہیں سی چھڑ دے تے اللہ تے نبی جلدی جا کے سو جایا کر دے سن تے جدوں نبی پاک آرام کر دے پھر دنیا دی مشکل کشائی کون کردا سی حاجت روائی کون کردا سی انج بھی سمجھ نہیں آئی آندیو میرے علی مشکل کشا نے میرے نبی مشکل کشا نے مینوں دسو نا جدوں نبی پاک دنیا تے نہیں سی آئے اللہ اکبر تسی کہو گے مولانا اے کیڑی گل ہوئی اسی تے سمجھنے اللہ دے نبی ہمیشہ دنیا اندر سن تے پھر میں اگلا سوال کراں گا پھر 12 ربیع الاول تو ریلی قاضی کڈی ہے پھر 12 ربیع الاول نو جناب محفل قاضی منائی ہے اللہ دے نبی دے آمد دی مرحبا دے نعرے قادلی مارے نے اللہ اکبر اہلا سہلا مرحبا دیاں گلاں کا تو سنائیاں نے معاشرے نو اللہ اکبر ایک پاسے ہونا پینا ایک پاسے اللہ اکبر میں جڑی گل کرنا اللہ دے نبی دنیا اندر اجے نہیں سی تشریف لے آئے جناب علی رضی اللہ تعالی عنہ دنیا اندر اجے نہیں سی تشریف لے آئے اودوں پھر دنیا دا مشکل کشا کون سی حاجت روا ہر بندہ ہی کوئی جواب دے گا اللہ مشکل کشا سی جی اودوں اللہ مشکل کشا سی تے پھر ہن اللہ کیوں نہیں مشکل کشا جی اللہ اودوں حاجت روا سی پھر ہن اللہ کیوں نہیں حاجت روا اللہ اکبر پھر نبی پاک چلے گئے دنیا تو نبی پاک دی جناب حضرت علی رضی اللہ تعالی عنہ بھی چلے گئے دنیا تو پھر مینوں دسو بعد اندر کون مشکل کشا ہے کوئی بندہ کہہ سکدا ہے کہ
مولانا جدوں آ گئے ادوں اللہ انہوں نے مشکل کشا بنا دیتا تے میں کہاں گا قرآن بھی موجود ہے نبی پاک دا فرمان بھی موجود ہے کوئی ایک دلیل تے لے آؤ ساڈے سامنے جتھے اللہ نے کہا ہے آج تو بعد مشکل کشا دلیل موجود ہے گل تے دلیل نال ہوندی ہے مشکل کشا اللہ دی ذات ہے اللہ اکبر مشکل کشا ویکھیا جے حضرت بابا جی آدم علیہ السلام جدوں جنت دے وچوں دنیا تے بھیجیا گیا اما حوا علیہ الرحمن ایک ہور علاقے دے اندر بابا جی آدم علیہ السلام نو ہور علاقے اندر دنیا چ کوئی انسان کوئی نہیں اے پہلے انسان نے دنیا اندر اللہ اکبر دنیا اندر انہاں نو کوئی جناب جانن والا نہیں انسان تے ہے ہی کوئی نہیں سن تے جنہاں نال انہاں دی جناب کوئی دعا سلام کوئی نہیں اللہ اکبر آ گئے نے دنیا دے اندر ہن کینوں ملیے کینوں دسیے کتھے تلاش کریے کوئی پتہ نہیں ہے کیڑا شہر ہے کوئی پتہ نہیں کیڑا علاقہ ہے اے کیڑا پہاڑ ہے آ کے دنیا اندر بڑی مصیبت ہے میں کلا رہ گیا بابا جی آدم علیہ السلام پریشان ہو گئے دکھی ہو گئے ٹینشن اندر آ گئے اللہ جی دنیا اندر بھیج دیتا ہی ایک تے جنت جو دنیا دے اندر بھیجے آئی دوسرا میری بیوی پتہ نہیں کیڑے پاسے گئی ہے میرے کول میری بیوی بھی کوئی نہیں اور بھی کوئی ایسا بندہ نہیں اللہ اکبر جنوں دل دے دکھ سنا لواں جہدے نال گلاں باتاں کر لواں اللہ جی میں کلا کی کراں گا دکھ آ گیا ہے پریشانی آ گئی ہے اللہ اکبر مینوں دسو نا میرے بابا جی آدم علیہ السلام اگر مشکل کشا ہوندے اگر حاجت روا ہوندے انج کر کے ہاتھ مار دے تے اما ہوا نو پکڑ کے کول لے آندے آواز مار دے اما ہوا نو لے آندے مگر نہیں مشکل کشا اللہ دی ذات ہے اللہ دا قرآن آندا ہے نبی آدم علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر ترلے پائے اللہ دی بارگاہ دے اندر سر جھکا لیا فرماندے نے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا وا اللہ میرے کولوں خطا ہو گئی ہے اللہ میرے کول بھول ہو گئی ہے اللہ تو معاف کر دے اللہ میں پریشان ہاں اللہ میں دکھی ہاں اللہ فرماندے نے امن یجیب المضطر اذا دعا فیکشف السوء ویجعلکم خلفاء الارض االہ مع اللہ اللہ فرماندے جدوں دکھی دل دی مدد کرنا وا جدوں پریشان حال مینوں پکاردا ہے تے میں ہی اپنے بندے دے کم آنا وا میں ہی دی مدد کرنا کون ہے دکھیاں دے دکھ ونڈن والا کون ہے مصیبت زدگان دے کم آن والا اللہ اکبر نبی پاک علیہ السلام فرماندے نے بابا جی آدم علیہ السلام نے اللہ نو پکاریا سی اللہ کو دعا کیتی سی تے میرے اللہ نے پھر منٹ لایا مشکل کشائی کر دیتی حاجت روائی کر دیتی اللہ نے میاں بیوی نو ملا دیتا اللہ اکبر حضرات محترم توجہ کرنا غور کرتے جانا اللہ مشکل کشائے نبی یونس علیہ السلام اپنی قوم نال ناراض ہو کے آ گئے نے مچھلی دے پیٹ اندر چلے گئے میں گلاں شارٹ کٹ کرا مچھلی دے پیٹ اندر چلے گئے اللہ فرماندے وظنونی اذ ذهب مغاضبا فظن ان لن نقدر عليه فنادى في الظلمات لا اله الا الله لا اله الا انت سبحانك انی كنت من الظالمین حضرت یونس علیہ السلام اے بھی نبی دی ذات ہے نبی دی ذات اللہ دا پیغمبر ہے اللہ دا رسول ہے مشکل بڑی بڑی آ گئی ہے قوم نال ناراض ہو کے نکل آیا ہے اللہ دا جو حکم نہیں سی آیا تے اللہ اکبر مچھلی دے پیٹ اندر دریا اندر چلے گئے نے اللہ دا نبی ہے مچھلی دے پیٹ دے اندھیرے اندر ہے رات بھی پے گئی ہے پانی دا بھی اندھیرا ہے نبی نے ویکھیا میں ہے تے زندہ ہاں پر ایسا لگدا ہے جویں کسے چلدی پھردی قبر چا گیا ہاں ایک مچھلی دے پیٹ اندر کوئی نہیں سننے والا کوئی نہیں بچان والا کوئی نہیں چھڑان والا کون مدد کرے گا کون میری نصرت کرے گا بڑی پریشانی ہے بڑی مصیبت ہے کی کراں کیڑے پاسے جاواں اللہ دی قسم اٹھا کے آنا وا اے اللہ دے قرآن دی گل جے مینوں دسو نبی یونس علیہ السلام نے اے تے نہیں آکھیا اللہ اکبر اللہ نو یاد کرن تو پہلا انہاں آکھیا بابا جی آدم میں تہاڈی اولاد ہاں میں تہاڈا بیٹا ہاں اور نبی ہاں میری مدد کرو میری مشکل کشائی کرو
کرو. جناب ابراہیم علیہ السلام نو پکاریا ہوئے, جناب نوح علیہ السلام نو پکاریا ہوئے, نہیں انہوں نے پتہ ہے کی آکھیا, لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اللہ سونیا میرے کو ظلم ہو گیا ہے, میرے کو خطا ہو گئی ہے, اللہ سونیا میں بھول گیا ماں, اللہ تو میری مدد نہ کی تھی, میں مچھی چپ دے پیٹ چ باہر نہیں آ سکتا, اللہ جی انہاں طریقے چ مینوں کڈ لو, اللہ میری مشکل کشائی کرو, اللہ میری حاجت روائی کرو. کدی بہ گیا تو بھی اللہ دی بارگاہ دے اندر بہ گیا کر, منگیا کر میرے اللہ دے کولو, سوال کیتا کر اللہ دی بارگاہ اندر, اللہ کولو منگیا کر, تیریاں ٹینشناں بھی دور ہون گیاں, تیریاں پریشانیاں بھی دور ہون گیاں. اس تو وڈی کیڑی پریشانی ہے؟ نبی یونس علیہ السلام مچھلی دے پیٹ اندر نے, کوئی گل سنن والا نہیں, کوئی بچان والا نہیں ہے, ماپے کول کوئی نہیں, بہنا پرا کول کوئی نہیں, برادری کول کوئی نہیں. اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اللہ تیری ذات پاک ہے, تیرے علاوہ کوئی نہیں میرا حاجت روا, تیرے علاوہ کوئی نہیں میرا مشکل کشا, اللہ میری مدد فرما دے, اللہ میری مدد فرما. بندہ توحید والا ہوئے تے اللہ مدد کردا ہے. نبی یونس علیہ السلام نے اللہ نو پکاریا جناب مچھلی دے پیٹ اندر, نبی نو نہیں پکاریا, میرے علی نو نہیں پکاریا, اللہ نو پکاریا, اللہ نو پکاریا. اللہ اکبر, کیونکہ وہ جان دے نے مشکلوں میں صدا وہی مشکل کشا, المدد المدد یا خدا یا خدا. مشکلوں میں صدا وہی مشکل کشا, المدد المدد یا خدا یا خدا یا خدا یا خدا. اللہ اکبر. نبی یونس علیہ السلام نے اللہ نو پکاریا تے اللہ فرماندے نے, اللہ اکبر, اے فورٹ عباس دے رہن والے ہو, اللہ فرماندے نے اگر نبی یونس مینوں نہ پکاردا, مینوں نہ سوڑدا, مینوں وعدہ نہ ماردا, میرے کولو اپنی مشکل دی جناب مشکل کشائی نہ منگدا, میرے کو حاجت روائی دا سوال نہ کردا, اللہ اکبر, قیامت آ جاندی, لوگ قبراں وچوں نکل کے باہر آندے تے نبی یونس الہ یوم یبعثون, اللہ دا قرآن ہے. اللہ فرماندے نے لوگ قبراں وچوں باہر آندے تے یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچوں باہر آندے. اگر انہاں مینوں پکار لیا, میرے سامنے سوال کیتا تے میں اپنے بندیاں دیاں سنیا کرنا وا, اپنے بندیاں دی مشکل کشائی کریا کرنا. اللہ نے مشکل کشائی کر دیتی, باہر آ گئے. نبیاں مشکل کشا منے آئے اللہ دی ذات نو, ولیاں مشکل کشا منے آئے اللہ دی ذات نو. ایک گل سنو, میں گل مکا دیواں. اللہ اکبر, حضرات محترم توجہ کرنا, غور کر دے جانا. اے تے جناب نبیاں دی گل ہے, اے تے انبیاء دی گل میں تانوں سنائی ہے. میرے نبی جدوں پکار دے اللہ نو پکار دے, میرے علی جدوں پکار دے میرے اللہ نو پکار دے. علی دے نام دے نعرے مار دیو, علی دے نام دے قصیدے پڑھ دیو, میرے علی دے عقیدے ول وی غور کرو نا. میدان عرفات, میدان عرفات, اللہ اکبر, میدان عرفات دے اندر ہر بندہ اللہ دی بارگاہ چ انتجا کر رہا ہے, ہر بندہ اللہ دی بارگاہ دے اندر اللہ اکبر اللہ نو پکار رہا ہے. خطیب بغدادی رحمت اللہ علیہ نے لکھے ہے ہر بندہ اللہ نو پکار رہا سی. جناب علی رضی اللہ تعالی عنہ وقت دے خلیفہ نے جدوں لوگ اللہ نو پکار رہے نے تے حضرت علی رضی اللہ تعالی عنہ چکر لگا رہے نے, اللہ دی عبادت لوگ کر رہے نے, اللہ کول منگ رہے نے. ایک بندہ انج دا نظر آیا جڑا لوکاں کول منگ رہا ہے, کدی او دے کول سوال کردا, کدی اے دے کول سوال کردا, کدی او دے کول سوال. میرے کو ذاترا کوئی نہیں, میری مدد کرو, تعاون کرو. تے میرے علی نو اتنا غصہ آیا, آپ فرماندے نے اللہ دے بندے حیا کر, اللہ دی قسم ہے اگر میدان عرفات دا حیا ملوز خاطر نہ ہوندا میں تینوں لمے پا کے تھے کوڑے ماردا. او ظالما تو ایڈا ظالم ہے, میدان عرفات اندر ہر بندہ میرے اللہ تو منگدا پیا ہے تے تو ایتھے آ کے بھی غیراں تو منگی جانا ہے, تینوں حیا نہیں آندا. اللہ اکبر, میرا علی اتنا بڑا توحید پرستی, مشکل کشا اللہ جے, حاجت روا اللہ ہے. گل سنو, گل مکائیے. نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں 10,000 دا لشکر لے کے مکے آ کے فاتح بن کے آئے, اللہ تعالی نے کرم کیتا, مکہ فتح ہو گیا. اللہ اکبر, جان دے ہو جنگ بدر دے موقع تے میرے نبی 313 لے کے آئے سن, میرے نبی بھی موجود سن, میرے علی بھی موجود سن, صحابہ بھی موجود سن. صحابہ تو ود کے ولی کون ہون گے, یعنی ولی بھی موجود
موجود نے، میرے علی بھی موجود نے، اللہ اکبر تے میرے نبی بھی موجود نے، انہاں سارے نو مشکل کشا سمجھ دے جے تے مینوں ایمان نال دسو خطیب بیان کر دے جے، سٹیجاں تے بیان کر دے، ممبر تے چڑھ کے بیان کر دے، میرے نبی نے ویکھیا اے 313 نے او دے ہزاراں دا لشکر ہے، میرے نبی اللہ دی بارگاہ دے اندر رون لگ پے، اللہ کو سوال کرن لگ پے، اللہ کو اللہ سونیا زندگی دی کمائی ہوئی جمع پونجی لے کے آیا وہاں، آج شہید کر دیتے گئے، تیرا نام لین والا کوئی نہیں ہوئے گا، اللہ انہاں دی مدد فرما دے۔ پتہ لگا صحابہ مشکل کشا نہیں، میرے نبی دے صحابی علی مشکل کشا نہیں، میرے نبی مشکل کشا نہیں، کیونکہ مشکل کشا ہوئے جدے کولوں کچھ مشکل کشائی دی دا سوال کیتا جا رہے ہے، جدے کولوں منگیا جا رہا ہے، اللہ تو مدد کرنی ہے، پھر اللہ دی مدد آئی، ہزاراں پچھاڑ کے رکھ دیتے 313 جواناں نے، اللہ اکبر حضرات محترم، مشکل کشا اللہ جی، اللہ اکبر۔ جدوں مکہ فتح ہویا چند نوجوان ایسے سن جڑے دوڑ کے جناب آج سانو مار دیتا جائے گا، آج سانو قتل کیتا جائے گا، دوڑ کے جناب مکے دے وچوں انہاں دے وچ ابو جہل دا ایک پتر ہے جن دا نام حضرت اکرمہ رضی اللہ تعالی عنہ، اللہ اکبر، نبی پاک دا صحابی باپ دے اندر بنیا ہے، اجے مشرک ہے تے ابو جہل دا پتر ہے، ابو جہل دا لے کے جناب چلا گیا، اپنے ساتھیاں نکلے دوڑے نے، ایک دریا ایک ندی کراس کرنی ہے، بہ گئے نے کشتی دے اتنے گل سن لگیا، میں گل کر کے گل مکا دینی ہے، اللہ اکبر۔ ویکھیا جی توجہ کریا جی، جدوں اس کشتی اندر سوار ہو گئے، کشتی چل پئی ہے، ہن اللہ دے نبی تو دوڑ کے جا رہے سن، اج بچنا ہے اسی کسی طرح وگرنہ کٹ دیتے جاواں گے، اساں صحابہ تے بڑا ظلم کیتا ہویا ہے، اج اللہ دے نبی آئے نے مکے دے اندر، نبی پاک نو یاد ہوئے گا کیویں میرے سمیہ دے میری سمیہ دے بدن دے 2 ٹکڑے کیتے سن، اج میرے نبی نو یاد ہے کیویں میرے یاسر نو شہید کیتا سی، کیویں میرے بلال نو تپدے سراں اندر ماراں دتیاں سن، میرے نبی نو یاد نے ساریاں گلاں، میرے خبیب نو کیویں سولی تے چڑھایا ہے، میرے نبی نو یاد نے ساریاں گلاں، اللہ دے نبی آ گئے نے، اے دوڑ گئے نے، اج چھڑیا نہیں جائے گا، جدوں کشتی اندر سوار ہو گئے تے جڑی کشتی ہے ایک بھمر اندر آ کے پھنس گئی ہے، نہ اگے جاندی ہے نہ پیچھے آندی ہے، اللہ اکبر، لوگ ڈر گئے نے کی بنے گا، جناب چیخاں مارن لگ پے، آوازاں مارن لگ پے، کوئی لات نو پکارے، کوئی منات نو پکارے، کوئی عزا نو پکارے، کوئی حبل نو پکارے، کوئی کسے نو پکاردا، کوئی کسے نو پکاردا، اکرمہ کہندے میں سوچی پہ گیا میں کنوں پکارا، لوگ تے طرح طرح دے ہر طرح دے لوگاں نو پکار رہے نے، تے آندا میں اتفاق کیتا کہ دو علاواں نو پکارنا، ایک میں لات نو آواز ماری، دوسری منات نو آواز ماری، لات میری مدد کرنا، میرے بچے یتیم ہو جان گے، میری بیوی بیوہ ہو جائے گی، لات میری مدد کرنا، میں ساری زندگی تیرے نام دی نیاداں دیندا رہیا واں، میں ساری زندگی تیرے نام دے قصیدے پڑھدا رہیا واں، اس گل دی تے نبی دی ذات نال اساں دشمنی بنائی ہوئی ہے، منات تو میری مدد کرنا، تو میری مدد کر، میں تیرے نام دے کٹے بچے دیتے نے، میں تیری پوجا کردا رہیا واں، میں تینوں سجدے کردا رہیا، میری مدد کرنا، تے جڑا کشتی چلان والا منائے اونے حضرت اکرمہ رضی اللہ تعالی دے کندھے تے ہاتھ ماریا، کہندا یا اکرمہ تو اخلصو، اکرمہ اپنی دعا نو خالص کر، دعا نو خالص کر، حضرت اکرمہ کہندے نے میں سوچیں دے کہن دا مقصد ہے اوکھا وقت دونوں نو نہ پکار، کسی ایک نو پکار بھی تیری مدد ہو جائے، مشکل کشائی ہو جائے، کہندا میں منات نو چھڑ دیتا، کلے لات نو واجا مارن لگ پیا، لات میری مدد کر وگرنہ ماریا جاواں گا، پتہ نہیں میری لاش بھی لبے گی یا نہیں لبے گی، ایتے سنسان علاقے اندر میں مر گیا، میرے گھر والے نو پتہ بھی کوئی نہیں لگے گا، میرے بیوی بچیاں دا کی بنے گا، میرے مالو متا دا کی بنے گا، برادری والے کی کرن گے، میں باجا ماری جا رہا، روئی جا رہا، چیخاں ماری جا رہا، تے ادھر پھر ملا نے میرے کن تے ہاتھ ماریا، کہندا یا اکرمہ تو اخلصو، اکرمہ اپنی دعا نو خالص کر، اپنی دعا نو خالص کر، میں اندر لڑن لگ پیا، کی گل ہے یار تینوں، ہر بندہ پریشان ہے، موت دا انتظار پیا کردا ہے، تینوں اپنی گل دی پئی ہوئی ہے، پہلے تو آکھیا دعا نو خالص کر، میں دوواں دی بجائے ایک نو پکاردا، ہن تیرا کی مقصد ہے؟ تے ملا کہن لگا اکرمہ غصہ نہ کر، میں جڑی گل تینوں دسنا چاہنا وا ہے میں بھی تیرے ورگا وا، مگر بڑے سال ہو گئے مینوں کشتی چلاندے ہویا، جدوں بھی میری کشتی دریا دے بھمر اندر پھسی ہے، اللہ دی قسم ہے نہ لات کم آئی، نہ منات کم آئی، نہ عزا مدد کیتی ہے، نہ حبل نے مدد کیتی، ایتھے ود نہیں، سوا نہیں، یوک نہیں، نصر نہیں، کوئی کرنی پرنی والا کام نہیں آیا ایتھے، کہن لگا پھر کون کم آیا؟ آندا رب ذوالجلال دی قسم ہے جدوں بھی
سونی کشتی بمر اندر پھسی ہے، اگر کوئی ہستی کم آئی ہے تو محمد دا رب کم آیا ہے، محمد دا رب کم آیا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم دا۔ اللہ دے علاوہ کوئی نہیں جڑا بیڑا ان بننے لا چھڑے، اللہ دے علاوہ کر۔ اللہ اکبر، میرا اللہ بڑا غفور رحیم ہے۔ ہاتھ اٹھا کے اللہ سونیا مینوں جاننا ہے، میں اکرمہ بن ابی جہل ابو جہل دا پتر ہاں، مینوں پتہ ہے میرے باپ تیرے نبی نال بڑے ظلم کیتے رہے، مینوں پتہ ہے میرے باپ تیرے نبی دے راہ وچ کنڈے بچھائے نے، مینوں پتہ ہے کوئی ایسا سپ نہیں اپنی پٹاری دا جڑا میرے باپ نے تیرے نبی دے خلاف نہیں چھڑیا، پر اللہ سونیا کی کراں، مجبور ہو گیا واں، اج دکھ وچ پھس گیا واں، اج جے اس کیفیت اندر میرا بیڑا تو بننے لا دیویں نا تے اللہ سونیا میں تیرا عبادت گزار بن جاواں گا، اللہ میں ایمان لے آواں گا، اللہ میں توحید پرست بن جاواں گا، آج تو بعد لات منات عزا حبل نو نہیں پکاراں گا، اللہ تو میری مشکل کشائی کر، اللہ تو میری حاجت روائی کر، واہ مولا میں تیری رحمت تو صدقے جاواں۔ بندے روزانہ ظلم کردے نے تے تو روزانہ پہلے آسمان تے آ کے آنا مانگ میرے کولوں معافی، میں تینوں معاف کرنا آیا، مانگ میرے کولوں اولاد دا سوال کر، میں تینوں اولاد دین واسطے آیا، اوے مانگ لے اٹھ کے میرے کولوں اپنے گناہاں دی معافی۔ اوے فورٹ عباس والیو اللہ دی قسم ہے میرا اللہ روزانہ ویکھدا اے تسی زمانے دے اندر شراباں وی بڑیاں پیتیاں نے، زنا وی کیتے نے، بدماشیاں کیتیاں، لوکاں دے حق مارے، پر سال اندر کوئی ایک رات وی انج دی نہیں ہے جدوں تو اللہ دی بارگاہ دے اندر اٹھ کے کھڑا ہویا ہوے تے اللہ دی بارگاہ اللہ تعالیٰ پہلے آسمان تے نہ آئے ہون، اللہ روزانہ پہلے آسمان تے آ کے آپ واجاں ماردا ہے، آج ہی آ جا، آج ہی میرے در تے جھکن والا بن جا، آج ہی میرے کو مانگ لے، مگر اسی بد نصیب ہاں پھر بھی نہیں آندے۔ حضرت اکرمہ کہندے نے میں اللہ نو پکاریا تے میں حیران ہو گیا، میں حالاں کافر ہاں، میں مشرک ہاں، اللہ دے نبی دا دشمن سی، بڑے ظلم کیتے نبی پاک تے، اللہ اکبر، مگر میں اللہ نو پہلی واری زندگی چ پکاریا ہے تے میرے مولا ایڈا کرم کیتا ہے، بس چند منٹاں اندر میرا بیڑا بننے لا دیتا ہے، میرا بننے لگ گیا۔ لوگ آندے نے چل اکرمہ نس چلیے، میں کہا ہن اگے نہیں جانا، جس رب بچایا ہے او دے نبی دا جا کے مرید ہو جانا ہے، ہن کدھر جانا ہے؟ لات منات دی وجہ تو بھج کے جا رہا سی تے جے بچانا ہی مشکل دے ویلے جے اللہ کام آندا ہے، مشکل کشا اللہ تے پھر روڑا ہی مک گیا، میں تے سیدھے نبی پاک دے قدمیں جا کے بیٹھ جانا۔ آ گیا میرے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا، کلمہ پڑھ لیا، صحابی رسول بن گیا، مشکل کشا اللہ جے مشکل کشا۔ لو کل مقامہ انہاں لفظاں تے بس پوری تقریر دا نچوڑے نہ جملے اج میں پیش کرن لگا جے، شاید تانوں سمجھ آ جے۔ مشکل کشا خدائے حاجت روا خدائے، مشکل کشا خدائے حاجت روا خدائے، سجدہ غرام لوگو بن رب دے ماں سوائے، مشکل کشا خدائے حاجت روا خدائے، نحن اقرب الیہ من حبل الورید، حالیں میں لبد سیڑھی بندہ بڑا عجیب، حالیں میں لبد سیڑھی بندہ بڑا عجیب، بھلا دس خاں اوس رب تھی کیڑا تیرے قریب، ریتاں تے چل دی کیڑی، ریتاں تے چل دی کیڑی، تھم کے او سن رہا ہے، مشکل کشا خدائے حاجت روا خدائے، ایاک نعبد و ایاک نستعین، خالق مالک عطاتا پختہ میرا یقین، خالق مالک عطاتا پختہ میرا یقین، تیرے اگے ہی مولا جھک دی میری جبین، دکھیاں لچاراں دایو، دکھیاں لچاراں دایو، کلا ہی آسرائے، مشکل کشا خدائے حاجت روا خدائے۔ گل سنیا جی، نظر ہو نیاز صدقہ
سجدہ ہے اس نو سجدہ سجدہ رکو ہے رب نو پھبدا تے چنگا لگے دا سجدہ رکو ہے رب نو پھبدا تے چنگا لگے دا سجدے تے سجدے کردا مومن کدی نہ رجدا سجدے تیرے دی زینت سجدے تیرے دی زینت کیوں بنے گی خانقاہ مشکل کشا خدائے حاجت روا خدائے ساجد بشیر عزیزی مسجود ایک خدائے طالب جہان سارا مقصود ایک خدائے عابد اے دنیا ساری معبود ایک خدائے عابد اے دنیا ساری معبود ایک خدائے منگتا جہان سارا منگتا جہان سارا کلا بادشاہ مشکل کشا خدائے حاجت روا خدائے امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض االہ مع اللہ میں اللہ جڑا توڑا مشکل کشاں تے حاجت رواواں اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو عمل دی توفیق عطا فرما دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین